السلام علیکم امی جی۔ وعلیکم السلام بیٹے جی۔ امی جی، اپنے دھیاں پتراں نوں کوئی میسج دینا چاہو؟ ہاں جی پت، ضرور دؤں گی۔ میرے بچے، بچیاں، بیٹے، بیٹی، جنے وی مینوں ماں جی کہندے آ، سب نوں میری طرفوں عید مبارک ہے۔ اور تہانوں خوشیاں اللہ تعالیٰ دوے، زندگی کرے، مال دولت نصیب کرے۔ کہ بیٹے، اک ایہہ آ کہ میری ضروری اطلاع آ کہ اپنے جیہدے نال غصے آ تسیں، اوہدے نال اج ضرور صلح کر کے گلے لگو، اپنے خوشیاں وچ رہوو، صلح کرو۔ اللہ تعالیٰ بیماراں نوں شفا عطا فرماوے، تندرستی عطا فرماوے۔ جیہڑا کوئی میرا بچہ بچی بے اولادا آ، اللہ تعالیٰ اوہناں نوں اولاد وی دوے۔ جے کوئی پریشان آ، اوہناں دیاں پریشانیاں وی دور کر دوے۔ اللہ، جنے وی میرے بیٹے بیٹیاں آ، مینوں ماں جی کہندے آ، کوئی خالہ جی کہندے آ، جنے وی ہیگے آ، سب نوں میری طرفوں اللہ تعالیٰ ایہناں پر رحمت دا سایہ کریں۔ میرے بچیاں پر، جیہڑے میرے نال اینی ماں جی کر کے اینی محبت نال بولدے۔ بیٹے، ضروری نا اک دوئے نال صلح کرو۔ جے کوئی پریشان آ تے صبر کرو، اللہ تہانوں صبر دے نال اللہ تعالیٰ بہت تہاڈیاں عرضاں قبول کرو۔